ارشاد رب العالمین، مولا فرماوندا، محمد رسول اللہ۔ اللہ فرماوندا، محمد اللہ دے رسول نیں، والذین معہ، تے جیہڑے محمد پاک دے سنگی نیں، سنگ والے نیں، نال نیں، حضور دے یار نیں۔ سنگ والے کون نیں؟ ہر مفسر لکھیا وے رسول اللہ دے صحابہ تے اہل بیت دے متعلق، والذین معہ۔ ایہی حضور دے صحابہ تے اہل بیت نوں آیت مبارک شامل ہے، انہاں دے بارے اللہ دا قرآن دس رہیا وے۔ پاک رسول اللہ دے جیہڑے سنگی نیں، صحابہ تے اہل بیت، اللہ انہاں دیاں دو اعلیٰ صفتاں پیا بیان فرماندا، والذین معہ اشداء علی الکفار۔ اللہ فرماندا، انہاں دی پہلی صفت ایہہ وے، او کافراں دے واسطے بڑے سخت نیں، انہاں دی تمام شدت، انہاں دا غیظ و غضب، انہاں دا جناب حسد و کینہ، انہاں the wire, انہاں دی نفرت، حضور دے صحابہ تے اہل بیت دی اللہ دا قرآن دسدے، کافراں دے نال بڑے سخت نیں۔ جدوں آپس دا معاملہ آ جاوے، حضور دے صحابہ دا اہل بیت نال ہووے اور حضور دی اہل بیت دا حضور دے یاراں دے نال ہووے، مڑ اللہ دا قرآن فرماندا، رحماء بینہم، ایہہ مڑ آپس دے اندر بڑے مہربان نیں، محبت والے نیں۔ رحماء، اللہ دا کلام فرما رہیا، بڑے محبت والے نیں۔ صحابہ اہل بیت نال شدید محبت کرن والے، حضور دی اہل بیت حضور دے صحابہ نال شدید محبت کرن والی، بیان کرن والا کلام اللہ ہے، اللہ دا کلام ہے، ایہو مذہب اہل سنت۔ سبحان اللہ۔ نعرہ رسالت، نعرہ حیدری، شان صحابہ۔ ایہو اہل سنت دا مذہب ہے۔ از قدیم خدا دے صحابہ نوں اہل بیت توں جدا نہیں رکھاں گے، اہل بیت نوں حضور دے صحابہ توں جدا نہیں رکھاں گے، اکو ہی سمجھاں گے، کھنڈ کھیر سمجھاں گے۔ صحابہ رسول اللہ دے اہل بیت دے محب سن اور اہل بیت حضور دی صحابہ دی محب سی۔ قسم خدا دی، بیان اللہ دے کلام دا ہے۔ اج دا کوئی بدبخت زمانے دا جیہڑا ایمان اپنا برباد کر کے پھردا وے، جیہڑا حضور دے صحابہ تے اہل بیت دے بارے وچ سمجھدا وے، او آکھدا وے، حضور دے صحابہ کوئی اہل بیت نال چنگی نہ کیتی، حضور دی اہل بیت حضور دے صحابہ نال بغض و عناد رکھدے سن، لیکن او جناب لکا کے رکھدے سن، لڑ نہیں سن سکدے۔ پھٹ لعنت۔ اللہ دا قرآن فرماوے محبت والے نیں، تے اج دا بے ایمان آکھے دشمنی والے نیں۔ قسم خدا دی، او بدبخت زمانے دا، او لعنتی ہونا، ذلیل ہونا، رذیل ہونا، بھیڑا ہونا۔ قرآن فرمایا ہے محبت والے نیں، اساں دا وی عقیدہ محبت والے نیں۔ بول تے سہی یار۔ ہن اک مارے بکواس، او آکھے صحابہ تے اہل بیت نعوذ باللہ نفرت والے، تے قرآن فرماوے محبت والے۔ تے اسی تے انہاں نال کھلوواں گے نا کہ جیہڑے قرآن دے حکم تے چل رہے نیں کہ محبت والے۔ بولو، قرآن سچا ہے کہ نہیں؟ فیر ایہہ اج دا بدبخت جھوٹا ہے، قرآن سچا ہے، نبی دا فرمان سچا ہے۔ تساں وی سچے ہو، ذرا اچا آکھو نا سبحان اللہ۔ تو آ میرا بھائی، ہن چند روایات میں جناب دے سامنے پڑھاں گا، صحابہ تے اہل بیت دی آپس دی محبت دی۔ صحیح کتاباں وچوں فضائل الصحابہ محدث امام دارقطنی دی، تاریخ دمشق الکبیر محدث ابن عساکر دی، الصواعق المحرقہ امام حجر ہیثمی مکی پاک دی، اور انشاءاللہ اہل سنت سنے گا تے تیرا ایمان جیہڑا ہے نا، او تازہ ہو جائے۔ پہلی گل، پہلی روایت سیدنا صدیق اکبر تے شاہ علی دی۔ پڑھیے۔ او پڑھیے۔ نہیں، جس لے میں ویکھ لیساں بھائی ہن۔ او پڑھیے بھائی۔ چلو۔ صدقے جاواں، قسم خدا دی، پہلی روایت میں پیش کرن لگا، صواعق محرقہ وچ۔ امام حجر ہیثمی پاک لکھدے، محبوب خدا صلی اللہ علیہ وسلم دا ظاہری وصال مبارک ہویا۔ عربی تاجدار صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے اہل بیت پریشان نیں۔ اک دن گزر گیا، دوسرا گزر گیا، تیسرا، چوتھا، پنجواں، چھ دن گزر گئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وصال نوں۔ صحابہ جیہڑے لحظہ رسول اللہ توں جناب دور ہوون تے بسمل وانگوں، مچھی وانگوں تڑپ جاون، نہ انہاں نوں گھر چنگا لگے، نہ بیوی بچے، نہ مکان، نہ کاروبار، جب تک رسول اللہ دی زیارت نہ کرن، انہاں دے بے قرار دل نوں قرار نہ آوے۔ 6 دن گزر گئے، 6 راتاں گزر گئیاں۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم اپنے روضہ پاک دے اندر تشریف لے کے گئے نیں، ظاہری وصال مبارک ہو گیا وے۔ ہر صحابی اپنے اپنے عشق ایمان دی وجہ نال جناب تڑپ رہیا وے، بے قرار ہے۔ سیدنا صدیق اکبر پاک رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر مبارک وچوں چلے، ارادہ سی سیدنا صدیق اکبر دا رسول اللہ دی دربار دی حاضری دا، بھئی یار چلو روضہ رسول اللہ تے حاضری پیش کراں گا، کجھ نہ کجھ میرے بے قرار دل نوں قرار آ جاوے گا۔ ارادہ لے کے سیدنا صدیق اکبر پاک چل پئے، ادھروں اپنے گھر مبارک وچوں شاہ علی چل پئے۔ انہاں دا ارادہ وی رسول اللہ دی دربار دی حاضری دا سی، یار میں وی جاواں گا، بارگاہ رسالت مآب دے اندر کھڑا ہوواں گا، روضہ انور پاک تے، میرے وی بے قرار دل نوں قرار آ جاوے گا۔ یار دوویں رسول اللہ دے، اک صحابہ دا سردار، اک اہل بیت دا سردار۔ سیدنا صدیق اکبر اپنے گھر ولوں چلے، مولا مشکل کشا علی کرم اللہ وجہہ الکریم اپنے گھر مبارک ولوں چلے۔ دوویں یار، شہر مدینہ سی، دوویں یار آ رہے نیں، رسول اللہ دے روضے پاک تے جان دا ارادہ وے۔ اپنی مزار ولوں صدیق اکبر، شاہ علی اپنی مزار ولوں۔ سامنے جدوں آئے، اوہ مزار مبارک جس تے جانا سی، رسول اللہ دے روضے ول، اس مزار دے جدوں سامنے آ گئے، ادھروں مولا علی تے ادھروں سیدنا صدیق اکبر۔ تکیا مولا علی نے، آپ نے عرض کیتی، امیر المومنین، اے خلیفۃ المسلمین سیدنا ابو بکر صدیق، آپ دا ارادہ مبارک کدے جان دا؟ میرا ویر، میرا ویر صدیق اکبر، خیر تے آئے وے، کدے جان دا ارادہ؟ سیدنا صدیق اکبر نے فرمایا، اے میرا ویر علی، میں رسول اللہ دے دربار جا رہیا ہاں، روضہ انور شریف تے، پر میرا بھائی علی، تو کدے پیا جاندا، تیرا ارادہ کی ہے؟ سیدنا پاک علی عرض کردے، حضور، میں وی رسول اللہ دے دربار تے جا رہیا ہاں۔ دوواں یاراں جانا ای۔ اگے مزار کلی سی، وکھو وکھ آ رہے سن، ہن جناب اکٹھے ہو گئے، ہن رلے رل کے دوواں یاراں جانا، لیکن انداز کنج جان دا ہونا چاہیدا، کنج انہاں نوں چلنا چاہیدا۔ اگے سیدنا ابو بکر صدیق چلن یا شاہ علی چلن، ہن دوواں یاراں جانا سی دربار انور تے، مزار اکو جان والا، ہن کنج جانا چاہیدا؟ مولا مشکل کشا علی، سنیاں دا پیر علی۔ بولو یار، سبحان اللہ۔ بارگاہ صدیقیت دے اندر عرض کیتی، اے امیر المومنین، قال علی تقدم یا خلیفۃ رسول اللہ۔ اے رسول اللہ دے خلیفے ابو بکر، لجپالا، تسی اگے اگے چلو، میں علی تہاڈے مگر مگر چلاں گا۔ کی مطلب؟ تو امیر ہے، ساڈا بادشاہ وے، تخت دا وی وارث، مصلے دا وی وارث۔ توجہ ہے بھائی؟ سیدنا صدیق اکبر، اللہ دے نبی جدوں بستر علالت تے سن نا، 3 دن مسلسل اللہ دے نبی فرماندے رہے ہر نماز تے، مروا ابا بکر فلیصل بالناس۔ لوگو، ابو بکر نوں بلاؤ، نماز پڑھاؤ۔ توجہ ہے؟ بولو، بولو۔ صدیق اکبر آؤنا، مصلیٰ رسول تے نماز پڑھانا۔ ایک روایت دے اندر ہے کہ بی بی عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہا، مومناں دی ماں، جیہڑا کتا انہاں نوں، نعوذ باللہ، انہاں دے بارے ایک حرف وی بکواس کرے، قسم خدا دی، زمانے دا بھیڑا ای۔ ہاں جی، کتا ہونا زمانے دا جیہڑا بی بی پاک نوں بھونکے، جنہاں دی پاک دامنی چادر عصمت تے اللہ قرآن اتارے، اونوں بھونکے، حرم مصطفیٰ، حرم نبی نوں بھونکے۔ سبحان اللہ۔ بی بی پاک عرض کیتی، اللہ دے نبی فرمایا نا، ابو بکر نوں آکھو نماز پڑھان۔ بی بی پاک عرض کیتی، حضور، میرے والد گرامی نرم دل نیں، رقیق القلب نیں حضور، تے تہاڈا مصلیٰ تے تہانوں موجود نہیں پان گے نا، تے انہاں کولوں نماز نہیں پڑھائی جانی، انہاں پریشان ہونا ہے۔ اللہ دے نبی فرمایا، نہیں عائشہ، میرا ابو بکر ہی پڑھائے گا۔ اور ابو داؤد شریف دی، سنن ابو داؤد، تے حدیث مبارک ہے، اللہ دے نبی اک وار 17 نمازاں پڑھائیاں سیدنا صدیق اکبر۔ اک وار اللہ دے نبی فرمایا، ابوبکر نوں بلاؤ نماز پڑھان۔ مسجد نبوی شریف، شان ایسا اللہ رب العالمین عطا فرمایا قدم خدا دی۔ مسجد نبوی شریف ابتدائے اسلام ہے، اور صحابہ دے جیہڑے گھر سن نا، انہاں دے دروازے، کھڑکیاں مسجد نبوی دے اندر کھلدیاں سن، یعنی ہر صحابی جدوں اذان ہونی، او مسجد دے اندر ہی داخل ہو جانا، گھروں نکلنا تے آ جانا۔ فیر او وقت آیا، اللہ دے نبی فرمایا، سارے صحابہ دے دروازے بند کر دیو، میرے صدیق اکبر دا دروازہ بند نہیں کرنا، کھلا رکھو۔ اور اج وی او دروازہ کھلا ہے۔ جنہاں نوں اللہ تعالیٰ سعادت بخشی، انہاں تکیا ہے۔ اج وی او دروازہ، او کھڑکی کھلی ہے، جیہڑی مسجد نبوی شریف دے اندر داخل ہو جاندے سن سیدنا صدیق اکبر۔ اللہ دے نبی دا دروازہ وی اندر تے سیدنا صدیق اکبر دا دروازہ وی کھلا ہے، باقیاں دے اللہ دے نبی بند کرا دتے۔ صحابہ کرام تلاش کیتا، سیدنا صدیق اکبر نہ ملے۔ اللہ دے نبی جو فرمایا، بلاؤ صدیق نوں نماز پڑھان، لیکن صدیق اکبر موجود نہیں سن۔ صحابہ تلاش کیتا، نہیں ملے۔ صحابہ عرض کیتی، عمر سائیں، تساں نماز پڑھاؤ۔ توجہ رکھنا۔ اقامت ہو گئی۔ عمر بن خطاب مصلے تے کھڑے، صفاں برابر پئے کردن، عربی لفظ بول کے نا، جیویں آپاں امام صاحب آکھدن، میاں، مونڈھے نال مونڈھا جوڑ لو، پیر ویکھ لو، صفاں برابر کر لو، سدھیاں کر لو، ایویں۔ او عربی دے اندر عمر بن خطاب نے صفاں سدھیاں کیتیاں تے بول کے نا، بولے۔ اللہ دے نبی عمر دی آواز سن لئی، اپنی چارپائی شریف توں اٹھ کھلوتے۔ ہاں، اللہ دے نبی، فخرج النبی صلی اللہ علیہ وسلم، آپ آ گئے اور اپنا سر انور مسجد نبوی شریف ول کیتا اندر، اندر، اندر۔ قریب سی کہ عمر بن خطاب تکبیر تحریمہ کہندے، اللہ اکبر آکھدے، اللہ دے نبی جدوں تکیا عمر نوں، فرمایا، لا، لا، لا۔ تین مرتبہ اللہ دے نبی فرمایا، لا، لا، لا۔ عمر، نہیں، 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 ابو بکر پڑھائے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ مصطفیٰ۔ قسم خدا دی، آ مذہب ساڈا ای، اے مذہب ساڈا ای۔ بھیڑاں دے نال نہ جاویں، انہاں دی سنگت نہ کریں، انہاں نال برادری نہ جوڑیں، شراکت داری کاروبار دی نہ کریں، کیونکہ نال کُسنگی او یارا سانگی نہ کریو، اتے کل نوں لاج نہ لائیے۔ کانواں دے بچے کدے ہلس نہ بندے، بھاویں موتیاں چوگی چگائیے۔ تمے کدی تربوز نہ بندے، بھاویں توڑ مکے لے جائیے۔ کوڑے کھوہ کدے مٹھے نہ باہو، بھاویں سامنے گڑ پائیے۔